گل ایہہ ہے جی، میں جدوں وی چاہ بنائی ہے نا، تے مقدس کہندی کہ عمران، تہاڈی چائے بڑی کڑک اور ٹیسٹی ہوندی، تے کہندی میں اج تہاڈے طریقے نال بنانی ہے۔ میں کہیا چل میں تینوں دس دینا۔ ایہہ برکت اور ذائقہ اللہ پاک نے اینا پایا نا، یقین کر کے۔ ایک نے رات جی کمنٹ کیتا کہ مقدس سسٹر، آپ کا گھر لپائی کرنے سے اچھا تو لگ رہا ہے، لیکن ناپاک ہو جاتا ہے، نماز نہیں پڑھی جاتی۔ تو سسٹر، بات تہاڈی بالکل صحیح ہے، تسی بہت سوہنا آکھیا وا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے اج نا جنرل سالون لے کے گئے سی، انجیکشن لوانا سیگا حفاظتی ٹیکیاں دا۔ تے اوہ کہندے کہ نا اگلے مہینے لگے گا۔ تے ہن اس کر کے فیر نا وی چلو تسلی تے ہو گئی نا وی کس ٹائم لگوانا وا۔ الحمدللہ جی، کمرے دے وچ نا، دوسرا کچن، کمرے دے وچ نا جھاڑو پوچی جیہڑی نا ہن لانی نا گھٹ ہو گئی، کیوں کہ اگے پہلے نا کلر سیگا تاں فیر مٹی ساری اندر جاندی سی، بار بار صفائی کرنی پیندی سیگی۔ جدوں دا لپائی کیتا نا، ماشاءاللہ ہن ایہہ کہ 4 دن جیہڑے نا ساڈے سکون نال نکل جان گے۔ ہن دیکھو میں جھاڑو لگایا تے کچرا وی نہیں اینا ہیگا۔ السلام علیکم گلے گل، کیا حال چال ہے؟ ٹھیک اے مڑا؟ ماشاءاللہ جی، ایہہ ہن بوتل کتے منہ دے وچ پھسا نہ لوے، ہیں مقدس؟ کیوں کہندے جے نٹ نٹ نہیں نکلے منہ دے۔ تھوڑے جیہے نٹ نکلے سو جی، تے اوہناں دے وچ کتے پھسا نہ لوے۔ صفائی ایزی ہو گئی ہن تیری، ہیں؟ ایک نے رات جی کمنٹ کیتا کہ مقدس سسٹر، آپ کا گھر لپائی کرنے سے اچھا تو لگ رہا ہے، لیکن ناپاک ہو جاتا ہے، نماز نہیں پڑھی جاتی۔ تو سسٹر، بات تہاڈی بالکل صحیح ہے، تسی بہت سوہنا آکھیا وا۔ لیکن جدوں نماز اسی جی الحمدللہ ہن پڑھدے آں، ہن اسی ایتھے فرش وی لایا ہے، ایدھر وی فرش لایا ہے، تے اسی نماز یا اوتھے پڑھ لئی دی یا ایتھے پڑھ لئی دی یا کمرے چ پڑھ لئی دی ہے۔ تے او جنت گل تھلے جا رہی آ۔ کسے آہرے لا دے چنگی طرح۔ او پرات دے دے، ڈھولکی شولکی وجاندی ہے۔ او دیچکی منہ چ پا رہی ہے، ایڈی وڈا منہ ہو گیا ایہدا۔ فرش توں جی لا نہیں رہی سی تے میں کہیا ایتھوں لا رہی تے فرش توں وی لا رہا تاکہ نیٹ اینڈ کلین رہوے۔ کنا سوہنا لگ رہیا جی۔ میں تینوں ایتھوں فرش توں کہیا، توں کچن وچ ہی وڑ گئی ہیں۔ بھیڑا کیتا، اوہ کہندے آ کہ اگ لین آئی تے گھر دی سین بن گئی۔ میں تاں باہروں جھاڑو لا رہی سی، فیر میں تینوں فرش توں کچن چ ہی وڑ گئی ہیں۔ ایڈا وی فرینہ نہ ہوئے کر۔ تسی کی لے کے آنی اج؟ سبزی، بینگن بنا رہی ہاں، آلو بینگن دی سبزی۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ کیہڑے فیر اوہ لمبے والے بینگن لبھ کے لیائے ہیں؟ جامنی جیہے رنگ۔ جامنی رنگ دے۔ چلو، ہن تاں سالن پیا ہے نا ناشتے واسطے؟ ہن ہیگا ناشتے واسطے، ناشتے واسطے وی ہیگا وا تے شام دا وی ہو جانا۔ تینوں کیویں پتہ شام؟ آپاں ہنے مکا دینا، شام نوں ایویں کھانا۔ چلو صحیح ہے۔ ہاں، توں اس طرح کر، روٹی بنا، لکڑاں لکڑاں جوڑ کے تے میں سبزی لے کے اینے چ آیا۔ چلو ٹھیک۔ صرف سبزی لینی، ٹماٹر تے سبزی؟ ٹماٹر، ادرک تے سبزی۔ اوکے۔ جنت اندر ستی ہے، اوہنوں سوا دتا میں، اوہدا وی خیال کریں۔ ٹھیک ہے۔ لو جی، ایہہ ماشاءاللہ جی بینگن ہیگے، بریک بہتے نیں۔ ہاں، اللہ دا شکر ہے، رب دی رحمت۔ تسی سناؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ ایہہ دھنیا وی اپنے علاقے دا چل پیا؟ چلو، ہور تھوڑا جیہا دھنیا مینوں وی دیو سبزی نال۔ میڈم، سبزی تے لے آیا۔ پر ٹماٹراں دی گل نہ ہلاویں، پچھیں وی نہ، ٹماٹر سونے توں مہنگے ہوئے پئے۔ اتنے مہنگے ہوئے پئے؟ 600 روپے کلو ٹماٹر ہویا پیا۔ ہن توں حساب لا کہ کی حساب ہوئے گا۔ میں کہیا اس توں بہتر ہے کہ ٹماٹر توں بغیر پکا لیا۔ کسے ویلے تے 100 روپے کلو ہو جاندے۔ اوہ کسے ویلے 50 روپے وی کلو ہو جاندے آ۔ بیڑا غرق ہویا پیا، ٹماٹر بہت مہنگا ہویا پیا۔ میں لئے نہیں کہ میں کہیا بھائی توں سبزی دے دے۔ فیر میں آلو لئے، بینگن لئے، کلو آلو تے کلو بینگن لمبے۔ صحیح۔ ایہناں نوں ایتھے رکھ۔ پہلے میں نا ناشتہ بنا کے کر لئیے ہیں، تے فیر جیہڑا سبزی جے پکا لئیے۔ ایتھے رکھ دے، ایہہ نکر تے رکھ دے، تے پر اوہ پیالے چ پانی پا کے دئیں مینوں۔ پیاس لگ گئی سویرے سویرے۔ سویرے سویرے کی، سانوں تاں اٹھے نوں بڑی دیر ہو گئی۔ جنت، جنت، جنت گل، جنت گل۔ تینوں جو میں سوا گیا سی پت، توں اٹھ کیوں پئی ایں؟ ہیں؟ نیند نہیں پوری کرنی اپنی؟ پانی ماریا پیالے نوں؟ ہاں جی۔ اوئے ہوئے ہوئے، جنت وچاری تنگ ہو گئی مقدس۔ او ویکھ لے، دیکھ لے جنت، چپ کر، چپ کر، چپ کر، چپ کر میرا پت، چپ کر۔ دراصل بھکھ لگی مقدس، پہلے دی بھکھ ختم کر۔ تے جھولا وی رکھیا جنت۔ گل ایہہ ہے جی، میں جدوں وی چاہ بنائی ہے نا، تے مقدس کہندی کہ عمران، تہاڈی چاہ بڑی کڑک اور ٹیسٹی ہوندی، تے کہندی میں اج تہاڈے طریقے نال بنانی ہے۔ میں کہیا چل میں تینوں دس دینا۔ ایہہ اس طرح کر، ایہہ اک پیالی ہے، پا دے پانی دی۔ بس بس، ہور پانی نہیں پاؤنا۔ ایہدے وچ ہن توں 2.5 چمچیاں پتی دیاں پا، تھوڑی جیہی اتے، 2.75 یعنی کہ۔ ایہہ وی ساڈی ماشاءاللہ لکڑی دی اگ دی ہے، مزید ٹیسٹ اچھا ہو جانا۔ کڑک چاہ پینی ہے نا، فیر ہور کچھ وی نہیں پانا، صرف چینی اور پتی۔ پا دے، پا دے۔ اک چمچ پا، پا، دو۔ اینج دکھا، تھوڑی جیہی، تھوڑی جیہی، بس پا دے، پا دے، پا دے۔ ہن ایہنوں قہوے نوں پکن دے، ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا۔ ایتھے مقدس ایندا جھولا بنھ دیندی نے جنت دا، تے ایہنوں سوا دینا سی۔ ایس جھولے چ، ایتھے ایہنے کیہڑا سونا؟ ایہدے وچ ایہنوں پا دے، تے جنی کو دیر کڈھدی، اونی دیر کڈھن دے، فیر سوں جائے گی۔ توں ایہنوں جھولے چ پا کے بٹھا تے میں تیرے ادھر قہوے دا خیال کردا تاکہ سک نہ جائے۔ اک سسٹر دا کمنٹ آیا سی مقدس کہ مقدس، تسی اوس سائیڈ تے پیڑا نہ پایا کر توں۔ اوہ کہندے تسی ایس سائیڈ تے پیڑا پایا کرو روٹی چائے بنان واسطے۔ اوہدی وجہ کہ دھواں ادھر جاندا، ادھر نہیں ہوندا۔ ٹھیک ہے؟ دودھ چ اسی تن پیالیاں پا دتیاں وچ، سوری، ڈھائی پیالیاں۔ ہن چاہ the colour کچھ اس طرح دا، تے تھوڑی دیر بعد دیکھیا جے، ایہہ جدوں تن اک بوالے آ جانا، ابال آ جانے دو تن، ہیں، اودوں توں چینی پانی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ جدوں چیزاں ساریاں اکٹھیاں لوک پا دیندے نا، چاہ دا ذائقہ ہی نہیں رہندا، مزہ ہی نہیں کراندی۔ صحیح۔ چوڑیاں گرم ہو گئیاں تے توں لاہ دے اللہ دی بندیے۔ ظاہر ہے چائے پھینٹنی تے اوپر فیر سیک تے گرم ہی ہونی۔ لے ہن چاہ the colour دیکھ کداں ہو رہیا ہے۔ کمال دا ہو گیا۔ آہ دیکھیں سنہری سنہری گولڈن۔ سونا دیکھن دی دکاناں تے جا کے ضرورت نہیں، چاہ ہی سونے ورگی ساڈی۔ لو جی، اسی ہن چائے پا کے چیک کرن لگے آں۔ کہ کداں دی۔ کلر تسی چاہ دا جی دیکھ لو۔ ماشاءاللہ جی، ناشتے دے وچ ہیگا جی پراٹھے تے چائے جیہڑی ساڈی تیار ہو گئی اے، تے نال جی آلو مٹراں دا سالن۔ ماشاءاللہ جی، آلو مٹراں دا سالن جیہڑا نا میں خود نہیں بنایا ہیگا، میری آپی نے بنایا تے آپی نے یقین کرو اینا مزیدار بنایا نا سالن کہ ایہہ توں ڈبل سیگا جیہڑا اسی اینا کھا لیا تے اینا بچیا وا۔ ہن ناشتے چ کھادا جائے گا، ہے نا؟ چارپائی جی اسی ایتھے رکھی ہوئی سی نا، تے چک کے کھڑی کر دتی اے، کیونکہ ایدھر مستری لگے اے ساڈے ہمسایاں ول، تے اسی کہیا چلو جیہڑا نا کوئی وی چیز اے کھانی پکانی چاہیدی تے پردے چ ہونی چاہیدی اے۔ اس واسطے منجی میں کھڑی کر دتی۔ تے مقدس اک سسٹر نے کمنٹ کیتا سی کہ بھائی جان یا آپی، آپ لوگ کھانا نہیں بناتے؟ کھانا نہیں پکاتے آپ لوگ؟ اگر پکاتے ہیں تو کھاتے نہیں ہیں؟ میری بھین، اسی اس واسطے نہیں کھاندے دکھائی دا تہانوں کہ تہاڈی سانوں نظر نہ لگ جاوے۔ لے، آپاں ایڈے سوہنے آں۔ وی کھانا پکا کے کھا رہے نیں مڈ کچن دے وچ، مٹی دے اُتے بہہ کے۔ سوری میری بھین، مذاق نہ کرے، اللہ نیک نصیب کرے میری بھین دے، میں مذاق کر رہیا، فنی گل کیتی اے تہاڈے نال، تے مائنڈ نہ کرے جے۔ دراصل اوہناں دا مقصد اے کہ بھائی جس طرح دا تہاڈا گھر اے نا، مٹی دا تے اوپن کچن، کھانا کھاندے اک اچھا لک اچھی ہوندی، سین اچھا لگدا اے۔ اس واسطے اسی پچھ رہے آں۔ تے میں کہیا اج میری اپنی بھین نوں آلو مٹراں دے نال تے نال پراٹھا تے نال چائے کھاندے کھاندے جیہڑا نا اک ادھا نوالا دکھائی دئیے کہ اسی ایداں کھائی دا۔ جی ایدھر گڑیا رانی تماشے لا رہی اے۔ ہن جی سالن پا کے دین لگی مقدس۔ آلو مٹر جی بہت ہی مزیدار اور ٹیسٹی بنے، یقین کر جو ادھا تے اسی رات ہی کھا گئے سی، ہیں؟ ہاں جی۔ شوربا پا، ماشاءاللہ۔ بہت شکریہ آپی، بہت مزیدار سالن اے۔ تے گل دا وی دل کر رہیا سالن کھان دا آلو مٹر دا، ایداں ہی اے۔ کھانے آلو مٹر؟ کھانے آپ نے؟ کھانے اے؟ اوہ، کہندی ہاں۔ میں بسم اللہ کرن لگا میری بھین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اتلی روٹی گرم ہیگی، تھلڑی توڑنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تسی کلے کلے کھا رہے او تے جنت نوں پچھ ہی نہیں رہے۔ جنت کہہ رہی مینوں وی دے دیو۔ جنت ویہلی اے۔ ہے جنت، ویہلی اے توں؟ کول لے آیا جی۔ چولہا ہی کول چک کے لے آندا۔ ہن ٹھیک اے جنت؟ ماشاءاللہ جی، اج جیہڑا اللہ پاک نے کھانے دے وچ برکت اور ذائقہ اللہ پاک نے اینا پایا نا، یقین کر کے پیٹ بھر کے کھانا کھادا وا، ناشتہ کیتا تے الحمدللہ جی، برتن وی دھو لئے، منہ ہتھ وی دھو لیا، فریش ہو گئی۔ تے ہن باقی برتن میرے ہلے اوتھے پئے، تھوڑے جیہے چک کے تے ایتھے رکھ دینے تاکہ سک جاوے نا، فیر اندر رکھوں۔ ایسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔